محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ استاذ العلماء فضیلت الشیخ حضرت مولانا حافظ عبد الرزاق اظہر صاحب خطیب اعظم آف کاموں کے شیخ صاحب دی آمد تو پہلا ذرا رب دی توحید دا نعرہ بلند کرو اور اپنی بیداری دا ثبوت دو۔ نعرہ تکبیر۔ ذرا بھائی ہاتھ چوک کے یار اپنے رب اللہ اکبر، اللہ سارے نالوں وڈا ہے، اللہ سب سے بڑا ہے، اور اپنے رب دی توحید دا نعرہ ذرا وڈا سارا مارو۔ نعرہ تکبیر۔ نہیں یہ مزہ نہیں ہے جی آؤں دے ہاتھ چوک کے نعرہ تکبیر۔ مسلک حق، مسلک اہل حدیث، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، علماء اہل حدیث حضرت مولانا حافظ عبد الرزاق اظہر صاحب۔ ملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین الذی ارسلہ بالحق بشیرا ونذیرا وعلى آلہ وصحبہ الذین اوفوا عہدا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم نظر اللہ عمران سمع مقالتی فحفظها ووعاها وأداها او کما قال علیہ الصلاة والسلام۔ اللہ رحیم و کریم دی مختصر حمد و ثنا دے بعد ان گنت لا تعداد درود و سلام ہون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظیم ہستی تے، جس ہستی مقدس و مطہر دیاں محنتاں کوشاں اور کاوشاں نل اج رب العالمین نے منو تو انو عقیدہ توحید دی عظیم نعمت نل مالا مال فرمایا ہے۔ رحمتہ ہون، بخشہ ہون صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے مدفنہ تے، جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوتی چو نکلن والا ایک ایک کلمہ عودیاں آپ یاریاں اپنے خونہ دے نظرانے پیش کر کے کیتیاں، اور شریعت محمدیات عمل کرن دا اور ساڑھے تک پہنچان دا حق ادا کر دیتا ہے۔
اے مولا کریم کروڑا رحم تنازل فرما، علماء محدثین آئمہ اکرام رحمہم اللہ تعالی دے مدفنہ تے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت چو نکلن والا ایک ایک کلمہ بڑی دیانتداری اور ایمانداری نال ساڑھے تک پہنچا دیتا ہے۔ میرے ذمے جڑا عنوان لگا ہے علم اور علماء دی فضیلت، مقام، عظمت اور شان کی۔ اللہ کو دعا فرماؤ اللہ مینوں صحیح معنی دے اندر اس عنوان نو بیان کرن دی توفیق نصیب فرمائے تے سانو سارے انو سن کے مالک کائنات عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ آج دا اے پروگرام کتاب و سنت دی دعوت و تبلیغ دے حوالے نال اس بزم نو سجان والے میرے بڑے ہی پیارے بھائی حافظ محمد عرفان گل صاحب اور دیگر انہ دے رفقا ساتھی مسجد دی انتظامیہ پنڈ والے، اللہ جنہ جنہ بھی اس پروگرام دے اندر جس طرح بھی اپنا حصہ پایا ہے اپنی رحمت دے نال انہوں قبول فرما کے توشہ آخرت بنائے۔ آمین۔ بڑی ٹھنڈی جی آندے لگتا ہے تو انہوں قبول نہیں۔ اللہ تو اڈائے عمل اپنے دربارج قبول فرمائے۔ یہ کچھ چھوٹا جے عمل نہیں، یہ بڑا وڈا عمل ہے، لیکن سانو آگاہی نہیں، سانو آگاہی نہیں کہ ایک کتنا بڑا عمل ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، سنن ترمذی دی حدیث ہے، جیڑا بندہ ایک دن تے ایک رات اللہ دے رستے دے اندر لا دیندہ ہے، اللہ واسی آئے ہیں نا سارے انشاءاللہ، ایک دن ایک رات رب واسطے اللہ دا دین سکھن واسطے فی سبیل اللہ لا دیتی ہے، میرے محبوب نے گارنٹی دیتی ہے اس بندے نو رب موت دے گا تے ایمان تے موت نصیب فرمائے گا، اللہ خاتمہ ایمان تے فرمائے گا، اللہ ساڈا سارے دا خاتمہ ایمان تے فرمائے۔ حضرت یوسف علیہ السلام پہلا کھوچ پانیاں نے تکلیفہ نال ازار ثانیہ نال دو چار کیتا، او دے تو بعد مالک نے رحمت دے دروازے ہی کھول چھڑے نے، ہیں جی مصر دے مطلق العنان حکمران نے اور بہت بڑے بادشاہ نے شاہی محلہ دے اندر رب نے جگہ عطا فرمائی ہے، تیاندے نے اللہ زندگی دے نشیب و فراز ویکھ لینے، مالکہ زندگی دے اتار چڑھاؤ ویکھ لینے، دکھ بھی ویکھے سکھ بھی ویکھے، قسم پرسی دی زندگی بھی ویکھی تے شاہی محلہ چ بھی رہ کے ویکھ لیا، لیکن ایک کی گل دا پکھاں اللہ او پوکھ منو تینوں بھی عطا فرمائے۔ آمین۔ او پوکھ کی ہے اللہ آخری میری کوئی التجا ہے۔ سورت یوسف دے حضرت یوسف علیہ السلام دا قصہ جتے اللہ نے مکمل کیتا ہے نا تے اگے آخر تے یہ دعا لے آندی ہے، فاتر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ۔ اللہ تیرے نبی یوسف نے حکمرانیاں دے تاج بھی پہن لینے، مالکہ عزتاں بڑیاں دے چھڑیاں نہیں، خزانے بڑے عطا کر چھڑے نہیں، اللہ دنیا دی کوئی شاید ہی تھوڑ باقی رہی ہوئی کوئی نہیں، میرے یوسف نبی جی ان تھوڑ کا دیئے
فرمایا فاتر السماوات، اے آسمانہ نو بنان والے اللہ، زمین نو بنان والے اللہ، انت ولی فی الدنیا والآخرہ، اللہ تو ہی میرا ولی ہے دنیا تے بھی تے آخرت تے بھی۔ اور اللہ میرا ایک کوئی سوال ہے، توفانی مسلما والحقنی بالصالحین، اللہ موت دیوی تے اسلام تے موت نصیب فرمائے۔ تے میرے محبوب نے فرمایا ایک رات رب واسطے لا دے، میں محمد کریم گارنٹی دینا اللہ خاتمہ ایمان تے فرمائے گا۔ اللہ ساڈا سارے دانا قبول فرمائے۔ علم و علماء دے حوالے نال چونکہ ساڈے معاشرے دے اندر علماء دے متعلق بڑا گھٹیا جا ذہن رکھیا جاندہ ہے، بڑا بالکل نچلی سطح دے لوگ اتر جاندے نے۔ تے کئیاں لوگاں دا یہ ذہن ہوندا ہے اپنے پتراں نوں ڈاکٹر بنائیے، انجینئر بنائیے، پٹواری بنائیے، پولیس چلوائیے، تے جے کبھی یہ نہ مولوی بنا لو، نا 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 مولوی نہ بنایا جی، مولوی نہ بنایا جی۔ ساڑھے ایک دوست نے ڈاکٹر صاحب او گل سنان لگے آندے نے کہ میں اپنے بچے نوں حفظ کرانا سے پان گیا تے میری ایک بیٹی جڑی ہے نا وڈی بیٹی وہ میں نوں کہندی ہے ابو جی کدھر انہوں چھڑن چلے ہو؟ میں کیا پتر انہوں میں قرآن حفظ کرانا سے چھڑن چلے۔ تے بچی کہن لگی ابا جی انہوں بھکھیا مارن دا پروگرام جی۔ ساڑھے گھراں چ بالاں دا یہ ذہن بن گیا ہے، کیوں یہ ذہن کیوں بنے ہیں؟ کدی ہاں سوچے ساڑھے گھراں چ علماء دی رسپیکٹ نہیں، ساڑھے گھراں چ علماء دا مقام کوئی نہیں۔ اسی علماء نو سمجھنے ہاں کہ مولوی اے جویں دوجے ملازم نے ایویں مسیتے بھی ساڈا ملازم ہے، لیکن مینوں میرے مالک دی عظمت دی قسم ہے، میں اللہ دے گھر چ بیٹھ کے گل کر رہے ہیں، مالک کائنات نے زمین دے سینے تے اگر کوئی بلند قد آور شخصیات بنائیاں نے تے رب ذوالجلال نے مقام دیتا ہے تے علماء نو عطا فرمایا ہے۔ اگر کوئی مولوی اپنا مقام نہ سمجھے تو وہ دی بدقسمتی ہے، اگر اسی علماء دا مقام نہیں سمجھتے تو ساڑھی بدقسمتی ہے۔ لیکن مالک کائنات نے اپنے نبیاں تو بعد مقام دیتا ہے تے علماء نو عطا فرمایا۔ العلماء ورثۃ الانبیاء، علماء انبیاء دے وارث نے۔ اسی جو مرضی کر دے رہیے، شادی دے علماء کسی عالم نو سدیا ہے جی نکاح پڑھانا سے، اچھا نکاح پڑھانا سے مولوی صاحب نو سدیا ہے جناب دنیا دی رسماں تے بڑا روپیہ پیسہ لا چھڑیا، نکاح پڑھان دی واری آئی تے مولوی جی تس تہاڈا کیڑا ایتھے زور لگا، دو ایتھے ہی پڑھیاں جے نا ہیں او کنجراں نو ہزاراں تے مولوی صاحب نو اے حضرت اے خدمت اے کی ہے جی 500 روپیہ۔ گھر آباد ہو رہے نے، علماء گھر آباد کر دے نے اللہ دے فضل و کرم نال۔ تے قرآن کریم دی جڑی میں آیت پڑھی ہے نا سورت مجادلہ دی، اللہ دے نے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ اچھی آواز نال ذرا تسی بیدار ہو گے، بیان کرنا لا بھی انشاءاللہ صحیح طریقے نال بیدار ہو کے بیان کرے گا۔ یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ اللہ آمدے نے اسی تو انو بڑا ہی بلند آور بنایا ہے، اسی تو انو بڑا ہی مقام عطا فرمایا ہے۔ مقام کنہ دے دنیا تے بڑے بڑے لوگ نے، یہودی آمدے نے اسی بڑے مقام والے ہیں، عیسائی آمدے نے ساڑی بڑی عظمت ہے، مجوسی آمدے نے دنیا تے ساڑے ورگا ہے ہی کوئی نہیں، ہندو آمدے نے اسی تے دنیا تے ہے ہی پارساما، جناب سکھ آمدے نے ساڑے تو وڈا کیڑا ہے۔ لیکن میں تبصرہ دس رہے ہیں ساری کائنات دے مالک دا،
اللہ فرماندے نے یرفع اللہ الذین آمنوا منکم، دنیا تے میں بلند مقام دیتا ہے تے ایمان والیاں نو دیتا ہے۔ بلند مقام کنہ دا ہے؟ اچھی آواز نہ ذرا بولو، کنہ دا ہے؟ ایمان والیاں دا بلند مقام ہے۔ اللہ اینا ایمان والیاں جو کوئی بلند مقام والا ہے وے، فرمایا والذین اوتوا العلم درجات، اور ایمان والیاں دے وچوں جنہاں نو اساں حدیث دا علم دے دیتا ہے، قرآن دا علم دے دیتا ہے، انہاں دے درجے ہور زیادہ اچھے نے، انہاں دا مقام اور زیادہ بلند ہے۔ اور واللہ بما تعملون خبیر، تسی جو کچھ کر دے ہو اللہ جان دینے۔ اور میں قربان جاواں میرے اور تیرے محبوب علیہ السلام نے ایک دعا فرمائی ہے، وہ دعا کدے واسطے وے؟ یہ بھی دعا کیتی ہے تے انہاں واسطے۔ اور ایک گل یاد رکھو، اپنے بچیاں نو ڈاکٹر بنا لو، اپنے بچیاں نو انجینئر بنا لو، اپنے بچیاں نو سائنسدان بنا لو، اپنے بچیاں نو ڈپلومے کروا لو، اپنے بچے نو ایم فل کروا لے، اپنے بچے نو بی ایڈ کروا لے، اپنے بچے نو بی ایس سی کروا لے، اپنے بچے نو ایم ایس سی کروا لے۔ تیرا بیٹا ایم بی بی ایس ڈاکٹر بن چکی ہے، تیرا بیٹا جناب انگلینڈ دی یونیورسٹیاں پڑھ کے آ گیا ہے، لیکن گل سن لے، مینو رب ذوالجلال دی قسمیں یہ ڈاکٹر بنے ہیں تے انہیں ایک فن سکھے ہے۔ اگر تیرا بچہ انجینئر بنے ہیں انہیں فن سکھے ہے۔ اگر تیرا بچہ جناب الیکٹرک ڈپلومہ لے کے آیا تے فن سکھے ہے۔ لوگوں اے علم نہیں، او علم رب نے دیتا ہے، علم رب دے قرآن دا علم ہے، محمد کریم دی حدیث دا علم ہے۔ علم قرآن دا علم، حدیث دا علم، باقی سارے فن نے، باقی سارے رزق کمان دے طریقے کار نے، لیکن علم رب نے آکھے ہے، ایک قرآن دا علم ہے، دوسرا آمنہ دلال دے فرمان دا علم ہے۔ اور اہل حدیثو تو انو اہل حدیث ہونا اس وجہ تو بھی مبارک ہوئے، رب ذوالجلال دی قسمیں اوے لوگاں دے کئی تسی ایسے بھی مولوی سن دے ہو جڑے مولوی فقہ حنفی دا درس دین دے نے، کوئی مولوی فقہ جعفری دا درس دین دے نے، کوئی مولوی جناب سلسلہ قادریہ دا درس دین دے نے، کوئی مولوی نقشبندیہ دا درس دین دے نے، کوئی مولوی کسے دربار وال بلان دے نے، کوئی مولوی کسے سرکار وال بلان دے نے، کوئی مولوی کسے شہر دی دعوت دیندہ ہے، کوئی مولوی کسے آستانے دی دعوت دیندہ ہے، کوئی مولوی کسے ہستی دی دعوت دیندہ ہے، کوئی مولوی کسی بستی دی دعوت دیندہ ہے۔ اہل حدیث دے علماء، اہل حدیث دیاں مساجد وچوں، اہل حدیث دے ممبر و محراب وچوں آواز آئے گی، رب دے قرآن دی آئے گی، محمد کریم دی حدیث دی آئے گی۔ اہل حدیث نو اللہ نے شرف عطا فرمایا ہے۔ اوہ حدیث دی خدمت، ایک مولوی صاحب دنیا تو جا رہے نے، رو رہے نے، اکھاں چوں آنسو بہا رہے نے، تے شاگرد کول بیٹھے نے، بہت بڑا عالم ہے، تے شاگرد کول بیٹھے، شاگردان دے نے استاد جی ساری زندگی پڑھ دے رہے ہو، پڑھان دے رہے ہو، روندے کیوں ہو پہ؟ ساری زندگی حدیث دی خدمت کر دے رہے ہو، بیٹا چپ کر، ساری زندگی حدیث دی خدمت کر دے رہے ہو تے ہن اکھاں چوں آنسو بہا رہے ہو۔ آکھ لگے پتر رونا ہے اس واسطے ہاں ساری زندگی فقہ حنفی دی خدمت کردا رہیا، محمد کریم دی حدیث دی خدمت نہیں کیتی۔ لیکن الحمدللہ اہل حدیث نو اللہ نے شرف عطا فرمایا ہے، ساڑھے مدارس دے اندر سب تو پہلے جانتے ہیں بچے نو قرآن دیتا جاندہ ہے، بیٹا اے رب دے قرآن دا ترجمہ پڑھنا ہے، تفسیر پڑھنی ہے، تفسیر ابن کثیر پڑھنی ہے، تفسیر در المنصور پڑھنی ہے، تفسیر در المسون پڑھنی ہے، تفسیر کبیر رازی دی پڑھنی ہے، الجامع لحکام القرآن قرطبی دی پڑھنی ہے، امام علوسی دی تفسیر روح المعانی پڑھنی ہے، بیٹا صلاح الدین یوسف دی تفسیر پڑھنی ہے۔ اوے اہل حدیث دے مدارس قرآن دا ترجمہ، قرآن دی تفسیر دا علم دین، بیٹا سب تو پہلے نخبۃ الحدیث پڑھ، اس تو بعد بلوغ المرام پڑھنی ہے، اودے تو بعد مشکات پڑھنی ہے، ایدے تو بعد سنن نسائی پڑھنی ہے، ایدے تو بعد تینوں ابن ماجہ پڑھاواں گے، سنن ترمذی پڑھاواں گے، ابو
दाऊद पढ़ावांगे, सही मुस्लिम पढ़ावांगे, सही अल बुखारी पढ़ावांगे, मोता इमाम मालिक पढ़ावांगे, मुसनद अहमद पढ़ावांगे, सही इब्न हिब्बान पढ़ावांगे, शुअब-उल ईमान पढ़ावांगे, मुसन्नफ अब्दुर रज़्ज़ाक़ पढ़ावांगे, मुसन्नफ इब्न अबी शैबा पढ़ावांगे, सुनन अबी दाऊद तयालसी पढ़ावांगे, मसानीद मजामी अल जामे अल कबीर पढ़ावांगे, अल मोजम अल औसत तबरानी पढ़ावांगे, अल मोजम अल कबीर पढ़ावांगे, मोजम उस सगीर पढ़ावांगे। बेटा इत्थे आए हैं कुदूरी नहीं, इत्थे आए हैं हिदाया नहीं, इत्थे आए हैं जनाब कच्ची रोटी पक्की रोटी नहीं, इत्थे आए हैं अहमद रज़ा खान बरेलवी दिया किताबां नहीं, इत्थे आए हैं फज़ाइल अमाल नहीं, इथों मिलेगा रब दा कुरान मिलेगा, हमना दिलाल दी हदीस मिलेगी। और फिर वेख मेरे असलाफ मेरे उलामा, यार स्पीकर दी आवाज सही करो, आवाज बड़ा खिला रहेगा। मेरे मसलक दे उलामा और मेरे असलाफ उन्होंने किस कदर हदीस दी खिदमत की है, अल्लाह दी रहमत दे नाल इस इलम नू इलम समझ के पढ़े है। और अल्लाह दी कसमें सरकारां वास्ते नहीं, दरबारां वास्ते नहीं, आस्थाने वास्ते नहीं पढ़े है, रब दी रजा वास्ते पढ़े है। और फिर मेरे आका दा फरमान याद रखो, आपने फरमाया नज़र अल्लाह इमरान सामिया मकालाती, अल्लाह उस बंदे नू तरो ताज़ा रखी, अल्लाह उस बंदे नू खुशो खुरम रखी जिस बंदे ने मेरी हदीस नू याद कर लिया, जिस बंदे ने मेरे फरमान नू याद कर लिया है, अल्लाह उस बंदे दी जिंदगी शदा फरहा बना दे, अल्लाह दी जिंदगी खुशियां दा मुरक्का बना दे, अल्लाह दी जिंदगी नू सोहनी जिंदगी बना दे, अल्लाह दी जिंदगी खूबसूरत जिंदगी बना दे। तलवाड़े वाले वालिया किदे वास्ते दुआ करना ते मैं दुआ करना वा, किसे वास्ते दुआ करदे ने जनाब मेरी मौलाना अफजल सारम साहब करदे ने, किसे वास्ते दुआ करदे ने जनाब कोई आंदा मेरे वास्ते दुआवां सैयद अब्दुल गनी शाह रहमतुल्लाह अलैह ने कीतियां ने, कोई आंदा मेरे वास्ते दुआ कीती है जनाब मौलाना मोहम्मद गोंदलवी रहमतुल्लाह अलैह ने, कोई आंदा मेरे वास्ते दुआ कीती है मौलाना इस्माइल सल्फी रहमतुल्लाह अलैह ने, कोई आंदा मेरे वास्ते दुआ कीती मौलाना हबीबुर रहमान यज़दानी शहीद ने, कोई आंदा मेरे वास्ते दुआ कीती अल्लामा ihsan अली ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह ने, कोई आंदा मेरे वास्ते हाथ उठाए मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह ने, कोई आंदा मेरे वास्ते हाथ उठाए मेरे फलां उस्ताद ने दुआ कीती है, कोई आंदा मेरे वास्ते मेरियां भैनां दुआवां करदियां ने, मेरे भाई दुआवां करदे ने, मेरे मापे दुआवां करदे ने, मेरे इज्जा व अकारब दुआवां करदे ने। लेकिन उलमा दी अजमत शान मुकाम है वे, हदीस दे तलाबा दी अजमत ते मुकाम है वे, नबी दी हदीस दे चौकीदार ते खादिमा दी अजमत है वे। रब्बे जुल जलाल दी कसमें उन्हां वास्ते दुआ कर छड़ी है। 1450 साल पहले कायनात दे इमाम ने अपने रब दा तरला मारिया है, अल्लाह मैं उलमा वास्ते, हदीस दे तलब इल्मा वास्ते, हदीस दे खूगरां वास्ते, हदीस दे चौकीदारां वास्ते तेरे कोलों दुआ कर रहा, अल्लाह इन्हां को रिज़्क थोड़ा भी होवे घरां च खुशियां ज्यादा अता कर दे। और फिर मेरे मालिक ने अपने महबूब की दुआ को कबूल किया या नहीं किया? अल्लाह अकबर। एक एक हदीस वास्ते कैसे सफर होए ने, अल्लाह अकबर। इमाम इब्ने कसीर रहमतुल्लाह अलैह ने अल बिदाया व निहाया के अंदर लिखे है, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दुनिया तो चले गए, मेरे आका फौत हो गए, ते सैयदना अब्दुल्ला इब्ने अब्बास रजी अल्लाह तआला अन्हु आए एक अंसारी नौजवान दे कोल और आके आंदे ने अल्लाह दे पैगंबर दुनिया तो चले गए ने, आमना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दुनिया तो चले गए ने, ते असी नबी दी हदीस मैं याद नहीं कर सकिया, ते चल जिन्ना कोल आमना दे लाल दी हदीस है उन्हां दे दरवाज़ियां ते जाइए। और अंसारी नौजवान आंदा है, इन्हू आंदे ने हलुम्मा फल नसअल असहाब रसूलिल्लाह,
آؤ اللہ دے رسول دی حدیث واسطے نکلیے نکلیے تلواڑے والے ہو او کوئی نکل دے دنیا دا مال مڈی کمان واسطے کوئی نکل دے دنیا دی جاہو حشمت واسطے کوئی نکل دے در در تے کھجل ہوندا ہے جناب کونسلر دی سیٹ واسطے ایم پی اے ایم این اے بنن واسطے ایک ہی آندے نے حلم فل نسال اصحاب رسول اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ کولوں حدیث دا علم لے لئیے تے انصاری نوجوان آندا ہے عبداللہ تیرا دل وے تو اے چاہنا ہے مینوں بہت بڑا عالم بن جاواں گا لوگ میرے کولوں فتوے لین واسطے آندے لوگ مینوں اعلیٰ مسند تے بٹھا دیندے تے گل سن لے ایویں نہیں ہو سکدا ساڈے اندر ابو بکر صدیق موجود نے ساڈے اندر عمر بن خطاب موجود نے ساڈے اندر ابو عبیدہ ابن جراح جیسے موجود نے ساڈے اندر عبد الرحمن بن عوف جیسے کبار صحابہ نے عبداللہ تینوں مقام نہیں مل سکتا تے سیدنا عبداللہ ابن عباس آندے نے اس نوجوان نے میرے عزائم نو سرد کرن دی کوشش کیتی ہے میرے عزائم نو دبان دی کوشش کیتی ہے میرے اس قصر رفیع نو گرام دی کوشش کیتی ہے میں انہوں ہوتے ہی چھڑ دیتا میں نکل گیا آمنہ دلال دی حدیث واسطے نکل آواں ایک ایک انصاری دے دروازے تے جا کے دستک دیتی ہے اور جدو کسی انصاری دے دروازے تے جانا نا جا کے آنا ماں پوچھنا ماں گھر والا کتے وے کروں پیغام مل دے آجے دو قائلن منو پتہ لگ گیا گھر والا تے کلولا کر رہے ہیں آرام کر رہے ہیں سو رہے ہیں نیند کر رہے ہیں تے آندے نے میں انج نہیں سا کردہ اتھوں پوچھے گھر والا کر کو نہیں واپس آ گیا ماں نانا نانا آئی نبی دی حدیث نال محبت ہے میرے آقا دی حدیث نال پیار ہے آمنہ دلال دی حدیث نال شغف تے محبت ہے آندے نے ماتا وسا دور دائی علا بابئی میں اس دن ساری دے دروازے دے سامنے چادر وچھا کے تے بیٹھ جانا سا تصویر ریح علا وجہی التراب تصویر ریح علا وجہی التراب ہوا ماندیاں مٹی اٹھا کے عبداللہ ابن عباس دے چہرے تے پاندیاں نے ہوا ماں مٹی اٹھا کے عبداللہ ابن عباس دے سر چ پاندیاں نے ہوا ماں مٹی اٹھا کے عبداللہ ابن عباس دے کپڑیاں تے پاندیاں نے تے گھر والا کرو نکل دے ویکھیا سامنے اے جناب اللہ خاندان دا چشم و چراغ بیٹھا ہے تے گھر والا آندا ہے عبداللہ ابن عباس یا ابن ام رسول اللہ یا ابن ام رسول اللہ اللہ دے رسول دے چاچے دے بیٹیا تو منوں پیغام کردا میں تواڈے دروازے تے آ جاندا تسی چادر وچھا کے تھے بیٹھے ہو وجہ کی ہے فرماندے نے میں اپنے مالک دی طرفوں عزتاں سمجھنا واں میں اپنے مالک والوں وقار سمجھنا واں قیامت دا دن ہوئے گا کسے تے مٹی پئی ہے دنیا دیاں مزدوریاں کر کے پئی ہے کسے تے مٹی پئی ہے دنیا دا مال مڈی کماندے سفران دی مٹی پئی ہے کسے تے مٹی پئی ہوئے گی لوگاں دے کام کاج کر کے مزدوریاں کردیاں پئی ہوئے گی تے میں اپنے جسم تے پہن والی مٹی دے متعلق اپنے رب دے دربار وچ پیش کرانگا عرشاں والے ربا میرے تے ہواواں مٹیاں پاندیاں رہیاں نے اللہ میں تیرے پیغمبر دی حدیث واسطے سارا کچھ ہی گوارا کر لے ہے سبحان اللہ اے جے نبی دی حدیث دی محبت بالاغانی منو اے دسو تواڈے کول آمنہ دلال دی ایک حدیث ہے گھر والا آندا منو پیغام کر دے میں تواڈے دروازے تے آ جاندا تسی اللہ خاندان تے چشم و چراغ ہو اللہ دے رسول دے چاچے دے بیٹے ہو تے حضرت عبداللہ ابن عباس آندے نے نا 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 میرے ویرا میرے بھائیا میرے چاچا جی گل سن لو بالاغانی حدیث بالاغانی حدیث انکا تحدثو عن رسول اللہ
پتہ لگ گیا تواڈے کول آمنہ دے لال دی ایک حدیث ہے تے سونے او حدیث بیان کر دے ہو عبداللہ ابن عباس دے کلیجے نو ٹھنڈ پہ جائے گی منو اطمینان دے سکون مل جائے گا اللہ دی قسمیں اسی طرح یاد کر دے رہے ایک ویلا آیا ہے 10 سال دی کم عمری دے اندر 10 سال دی کم عمری دے اندر اج میرے تیرے معاشرے دے 10 سال دے بچے کھیل دے گلیاں چ نظر آن دے میرے تیرے معاشرے دے 10 سال دے بیٹے انہاں سکولاں دے اندر جناب نظر آن دے لیکن 10 سال دی کم عمری دے عالم دے اندر عبداللہ ابن عباس آندے نے منو رب ذوالجلال نے شرف عطا فرمایا ہے میں 1000 نبی دا فرمان زبانی یاد کر لیا ہے اللہ اکبر اور پھر ایک ویلا آیا امام کاندلوی رحمت اللہ علیہ نے حافظ ابن کثیر نے امام زہبی نے سیر دے اندر لکھیا ہے اور ابن الجوزی الکامل فی تاریخ دے اندر لکھتے نے اللہ ذوالجلال نے عبداللہ ابن عباس نو اینا بڑا عالم بنا دیتا ہے اینا بڑا عالم حضرت عمر دا دور ہے حضرت عمر نے اپنا خلیفہ خاص بنا لیا اپنا مشیر خاص بنا لیا ہے لوکاں نے اعتراض کیتا لوگ کہنے لگے ویکھو جی چھوٹے جے بچے نو تسی اپنا مشیر بنا لیا ہے ساڈے بھی تے بچے ہیں نے نا تے سیدنا عمر آندے نے تسی نہیں جان دے عمر بن خطاب نے کیوں مشیر بنایا ہے اوہ عمر کون ہے جڑا زمین تے بولتا ہے آسمانہ تو رحمان قرآن بنا کے نازل کر دے فرمایا میں مشیر ہے میں نہیں بنایا ایک دن آنکھ لگے تو اڈائے علامہ ہے بھی میں لا ہی نہ دیا اے جی لا دیو بلا لیا سارے صحابہ نو مسجد نبی جمع کر لیا فرمایا منو دسو قرآن دی یہ سورت دا نزول مقصد کی ہے اذا جاء نصر اللہ اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دين الله أفواجا لوگوں میں دسو ہے سورت دے آن دا مقصد کی ہے کی نزول دا مقصد ہے کسی نے کچھ دسیا کسی نے کچھ دسیا حضرت عمر فرماندے نے تو اڈے میرے سوال دا جواب ہلے تک نہیں آیا تے سیدنا عبداللہ ابن عباس آندے نے امیر المومنین اجازت ہوئے تے عبداللہ ابن عباس جواب دین دے نے امیر المومنین آندے نے عبداللہ کھڑے ہو وہ دسو کی ہے دا مقصد ہے فرمایا ایک قرآن دی سورت آمنہ دے لال دی موت دا پیغام لے کے آئی ہے اتنا بڑا اللہ نے عالم بنا چھڑے ہے لگے کا دے نل نبی دی حدیث نل سبحان اللہ اور سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ امام بخاری نے صحیح البخاری دے اندر امام زہبی سیر دے اندر دیگر مورخان نے نقل فرمایا ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے منو پتہ لگا فلان دمشق دے اندر ایک صحابی عبداللہ ابن انیس رضی اللہ تعالیٰ عنہ اونا کل آمنہ دے لال علیہ السلام دی ایک حدیث ہے تے میں او حدیث لینی چاہنا ہاں تے مدینے تو لے کے شام تک 1 مہینے دا سفر اس وقت دی سواری دے صاحب نال 1 مہینے دا سفر بندہ ہے تے سیدنا عبداللہ جابر بن عبداللہ دے نے اشتریت بعیرا سافرت شہرا ایک اونٹ خریدے ہے ایک اونٹ ایک حدیث واسطے ایک اونٹ خریدے آئے 1 مہینے دا سفر کیتا ہے میرا ان سوال ہے میں پوچھنا چاہنا اج تیرا مال لگ جے گڈیاں پتنگاں تے اج تیرا مال لگ جے مہدیاں تے اج تیرا مال لگ جے کنجر نچاندیاں اج تیرا مال لگ جے دنیا دے جناب رسم و رواجاں نو پوریا کردیاں اج تیرا مال لگ جے تیرے بچے اڑا دین شراب و کباب دیاں محافل تے تیرے بچے تیرا مال تھانے تھپانے تے لگا دین اج عدالتاں تے وکیلاں تے ججاں نو رشوتاں دے دے کے صرف کر لوے پولیس نو رشوتاں دے دے کے صرف کر لوے میرا سوال ہے اور تلواڑے والے آ کنہ تیرا مال ہے جڑا آمنہ دے لال دی حدیث واسطے لگا ہے ایک نبی دی حدیث واسطے ایک اونٹ خریدے ہے تے مڑیل جی اونٹ بھی لاؤ تے 1 لاکھ تے کدھرے بھی نہیں نہ گیا 1 لاکھ روپیہ کدھرے نہیں گیا نستا جاندہ اونٹ ملتا ہے اے جناب مڑیل جی اونٹ 1 لاکھ روپے دا اس ویلے آمدے نے اشتریت بعیرا
سافر تو شہرن، ایک مہینہ سفر کیتا تے اونٹ خرید آئے اور سدھے گئے کتھے؟ شام پہنچ دینے سیدنا عبداللہ ابن انیس رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تھے اور جا کے دستک کی دروازہ کھڑکایا، دربان باہر آیا، فرمان لگے میں عبداللہ ابن انیس نو ملنے واسطے آیا تے آکھن لگے عبداللہ ابن انیس نو بلاؤ۔ حضرت عبداللہ ابن انیس باہر آئے تے حضرت جابر آندے نے جیتو من مدینہ الرسول، میں آمنہ دلال دے شہر چو آیا ہاں، میں مدینہ طیبہ دی سرزمین تو آیا ہاں، اور میرے آمدہ مقصد کی ہے اللہ دی قسمیں دنیا دے مال واسطے نہیں آیا، دنیا دی کسے سے جناب چاہو عشمت واسطے نہیں آیا، میں دنیا دی کو اپنی ضرورت لے کے نہیں آیا، میں اپنے بیٹے نو کسے محکمے چلوان واسطے سفارشی بن کے نہیں آیا، اللہ دی قسمیں میں آیا، منو پتہ لگ گیا بالاغانی حدیث انکا تحدثو عن رسول اللہ، منو پتہ لگا تو اڈے کو آمنہ دلال دی ایک حدیث ہے تے سونیا رب واسطے منو نبی دیو حدیث بیان کر دیو، منو نبی دا فرمان جلدی بیان کر دیو۔ فرمایا جابر انی قادی جلدی آمدے نے کدھر اس طرح نہ ہو جائے تو انو موت آ جائے یا منو موت آ جائے تے میں آمنہ دلال دی او حدیث نہ سنی ہوئے، میں نبی دیو حدیث نہ سنی ہوئے، اور میں گزارش کرانگا میرے دوستوں میرے ساتھیوں رب واسطے اپنے بچیانو اپنے پیغمبر دی حدیث دے متوالے بناؤ، اپنے بچیانو حدیث دے محافظ بناؤ، اپنے بچیانو صحیح بخاری پڑھاؤ، اپنے کردے اندر سنن نبی داود رکھ، اپنے کردے اندر ناولانو کٹ دے، اپنے کراچو ڈائجسٹ کٹ دے، اپنے کراچو لو سٹوریاں کٹ دے، اپنے کرادے وچو طرح طرح دے فسانے کٹ دے، اور انہاں جگہ تے رب دے پیغمبر دی حدیث رکھ، صحیح البخاری لے آکے رکھ، صحیح مسلم رکھ، سنن ترمذی رکھ، ابن ماجہ رکھ، ابو داود رکھ، سنن ترمذی رکھ، تیرے بچے پڑھن دے انشاءاللہ تیرے واسطے صدقہ جاریہ بن دے جان۔ فرماندے نے ایک حدیث منو پہنچی ہے تو آڈے کو لے کدھر اس طرح نہ ہوئے منو موت آ جائے یا تو انو موت آ جائے تے میں نبی دی حدیث نہ سنی ہوئے۔ اللہ اکبر، اور نبی دی حدیث دی قدر دا اونا نو پتہ ہے، منو تینو نبی دی حدیث دا قدر دا کی معلوم، اور اونا نو کی پتہ ہے، گرج نو کی پتہ ہے پھلاں دی خوشبو دی کی قدر ہے، قدر پھلاں دا بول بول جانے، قدر پھلاں دا گرج کی جانے، اور سا قدر پھلاں دا گرج کی جانے، مردے کھاون والی قدر پھلاں دا بول بول جانے، صاف دماغاں والی قدر نبی دا اے کی جانل، اے دنیا دار کمینے، قدر نبی دا جانن والے، قدر نبی دا جانن والے، اور سوگے میں وچ مدینے، اور نبی دی قدر پوچھنیاں اللہ دی قسم ابو ہریرہ کو لو پوچھیا کر، یمن نو چھڑ چھڑیا ماپیا نو چھڑ چھڑیا، نبی دی قدر پوچھنیاں سلمان فارسی نو پوچھیا کر، نبی دی قدر پوچھنیاں تے جناب نبی دے کلکموں پہ 44,000 سے آبادی جماعت نو پوچھیا کر، اوے نبی دی حدیث دی قدر تے نبی دی قدر دا اندازہ لا۔ صحیح بخاری کتاب المغازی دے اندر امام بخاری رحمت اللہ علیہ
ویکھتے نے اللہ دی قسم نبی علیہ الصلوۃ والسلام دی قدر نو پہچانے ہیں میرے آقا وضو پہ کر دینے اور مشرک آندا ہے کافر بیان کردا پیا مکے دے مشرکا پوچھیا عروہ بن مسعود ثقفی نو عروہ دس آمنہ دے لال دے کول گیا سیں کیڑی نمی شے ویکھ کے آئے ہیں تے عروہ بن مسعود آندے نے وہ ساری زندگی لگے رہو انہاں دا مقابلہ کر سکدے نہیں کر سکدے آندے نے عروہ ویکھ کے کی آئے ہیں آندے نے جو کچھ میں ویکھ کے آیا چشمے فلک کے چاچ تک ویکھے ہی کوئی آندے نے میں حبشیاں دے دربارات گیا ماں رومیاں کل گیا ماں ایرانیاں کل گیا ماں اٹلی والے کل گیا ماں دنیا دے بڑے بڑے شامہ دے دربارات گیا ماں لیکن جیڑی میں محبت دا انداز ہوتے ویکھ کے آیا آج تک محبت دا انداز نہیں ویکھیا آندے نے عروہ بیان تے کر کی ویکھے ہی آندے نے ذاتن خمن خامتن اللہ وقات علا کف رجل آمنہ دلال تھوک دینے آپ دا لعاب جڑا ہے او دی ایک چھٹ بھی زمین تے نہیں جاندی وَإِذَا تَوَزَّا قَادُوا يَقْتَتِلُونَ عَلَى وَضُوئِهِ تے جدو وضو کر دینے پانی دا ایک قطرہ بھی زمین تے نہیں جانتا نس نس کے پھڑ دینے اپنے ہتھاں تے لے کے کوئی رخسارہ تے مر رہا ہے کوئی اکھاں تے مر رہا ہے چہرے تے مل دینے پہ او ایویں دا نظام ایویں دی قدر میں دنیا تے کسے دی نہیں ویکھی جیڑی قدر رب ذوالجلال نے محمد کریم نو عطا فرمائی ہے صلی اللہ علیہ وسلم تے سیدنا جابر نے حدیث لئی حدیث کیڑی ہے فرماندے نے انکم تحشرون یوم القیامت حفاتن عراتن غرلا او لوگوں قیامت والے دن تو انہوں اٹھایا جائے گا اور تو انہوں رب نے اٹھانا کمیں میں فرمایا ننگے بدن اٹھائے جاؤ گے ننگے پاؤں اٹھائے جاؤ گے غیر مختون حالت جو اٹھائے جاؤ گے ایس حال دی اندر رب ذوالجلال نے تو انہوں اٹھانا ہے ایک نبی دے فرمان واسطے ایک اونٹ خریدے ہے تے ایک مہینے دا سفر کیتا ہے ایک مہینے دا سفر کیتا ہے میرا سوال ہے میں پوچھنا چاہنا رب واسطے میرے سوال دا جواب دیو اگر دا جواب ہے جے تے ٹھیک ہے نہیں تے پھر اپنے گریبانہ چ منہ پائیے وہ نبی دی حدیث واسطے اپنی زندگی چ کنے سفر کیتے نہیں کنیاں حدیثاں تینوں اج یاد نے کنیاں حدیثاں تیرے بچیاں نو یاد نے 50 سال زندگی گزار لئی 60 سال زندگی گزار لئی 70 سال زندگی گزار لئی پر سینے چ نظر مار کنے نبی دے فرمان سینے دے اندر محفوظ نے نہیں دے آ ایک اور نبی دے حدیث دے متوالے نال ملاقات کراواں اے اسپین چو نکلے ہے اندلس چو نکلے ہے تے عمر کنی ہے 20 سال دا جوانے رانا ہے خوب روح تے کڑیل مضبوط جوانے کرو نکلے ہے پیدل چلدا آیا ہے پیدل چل کے بغداد پہنچے ہے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے دروازے تے تلواڑے والے اسپین جاندے نہیں تیرے ملک دے نوجوان ہیں جی اوتھے جا کے نیشنلٹی حاصل کرنے واسطے وہ اسپین دے باشندیاں نو اپنے پیو بنا لیندے نے کئی اوتھے اپنے اپنو مرزائی ظاہر کر دے نے کوئی اوتھے اپنے اپنو عیسائی ظاہر کر دے نے لیکن اللہ دی قسمیں وہ اوتھوں نکلے ہے بغداد آیا ہے مدینہ تو علم وچ آیا ہے تے آیا نبی دی حدیث لینے واسطے ایدہ نام ہے بقی بن مخلد رحمت اللہ علیہ مقدمہ بقی بن مخلد مسند بقی بن مخلد اے بڑی معروف حدیث دی کتاب ہے اتھوں نے اسپین چو نکلے بغداد پہنچے اس ویلے ٹرینہ نہیں سن اس ویلے ہوائی جہاز نہیں سن اس ویلے بسا کارا لاریاں نہیں ساجے آندے نے پیدل نکلے کتھے اسپین کتھے بغداد آندے نے پیدل چل کے تے پیر پتھر لگ کے زخمی ہو گئے نے اور کئی مہینیاں دا سفر طے کر کے بغداد پہنچے بغداد پہنچ کے تے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ انہوں دے متعلق سوال کر دینے میں امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو ملنا چاہنا ہوں اور کسے نے دسیا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دی پابندی لگی ہے حدیث نبی دی بیان نہیں کر سکتا او لوگو میرے مسلک دا شعار نوٹ کر میرا مسلک آج بھی ہوئے میرا مسلک 200 سال پہلے بھی ہوئی سی میرا مسلک 400 سال پہلے بھی ہو سی میرا مسلک
600 سال پہلے بھی ہو سی، میرا مسلک 1000 سال پہلے بھی ہو سی، میرا مسلک کسے عالم دے علم تے نہیں، میرا مسلک کسے فقیہ دی فقاہت تے نہیں، میرا مسلک کسے جناب امام دی امامت تے نہیں، میرا مسلک کسے بستی دی جناب آبادی تے نہیں، میرا مسلک او دو لوگوں دنیا دے کسے دارشور دی کتاب تے نہیں، میرا مسلک 1450 سال پہلے جس مسلک دا نعرہ فرانتیاں چوٹیاں تے آمنہ دلال نے لایا سی، میرے محبوب نے فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحو تملک العرب والعجم۔ اہل حدیث دا مسلک ادو تو شروع ہویا ہے جدو کائنات دے امام نے فرانتیاں چوٹیاں تے لا الہ الا اللہ دا نعرہ مارا۔ تکبیر، حاجت تروا مشکل کشا، حاجت تروا مشکل کشا، علماء اہل حدیث، استاذ العلماء حافظ عبدالرزاق اظہر صاحب، قاری بنیامین عابد صاحب۔ اے جوانے رانا آیا ہے بغداد پہنچیا، پوچھ دے پچھاندے آکھ لگے جی میں امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو ملنا ہے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ تے پابندی ہے، حدیث نہیں بیان کر سکتے۔ اے لب دے لباندے امام صاحب دے دروازے تے پہنچے، امام صاحب میں طالب علم ہاں، بیٹا کتھوں آئے ہیں؟ فرمایا میں اندلس چو آیا، اسپین چو آیا، پیدل چل کے آیا، اور امام صاحب رب ذوالجلال دی قسمیں منو کوئی حاجت نہیں، دنیا دی کوئی ضرورت نہیں، میں ایک کوئی منہج لے کے آیا، ایک کوئی فکر لے کے آیا، میں آمنہ دلال علیہ السلام دی حدیث دا علم لین واسطے آیا، اور دل دی تڑپ وے اللہ قیامت والے دن خادمین حدیث دی فرشتے شامل کر لیں۔ ایہی مقصد ہے۔ امام صاحب فرمان لگے بیٹا میرے تے پابندی آئے دے میں حدیث بیان نہیں کر سکتا۔ اللہ اکبر، پابندیاں میں لگ دیاں نے تے حق والیاں تے لگ دیاں نے، دوجیاں نو کسے کی پوچھنے؟ سپیکر ساڑھے چلن اسے ویلے جانا پرچہ ہو جاندہ ہے، ادھر جو مرضی ہوں رہے کوئی پوچھنا لانے ہیں جی۔ حق نو ہر دور دبایا گیا ہے، لیکن اے دبدا، سارے بولو دبدا، جتنا دباؤ گے اتنا ہی ابھر کے سامنے آئے گا اللہ دے فضل و کرم نال۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماتے نے بیٹا میرے تے پابندی آئے دے، میں نبی دی حدیث بیان نہیں کر سکتا۔ تے بکی بن مخلد آندے نے حضرت جی اے تے منو ہی پتہ ہے تو آڈے تے پابندی ہے، طریقہ میں دس دینا عمل تسی کر لو۔ میں حدیث واسطے آیا، میرے دل دی تڑا پہ واپس جاواں، نبی دی حدیث سکھے جاواں، میں طریقہ دس نہ ہو دے عمل کر لو، میں نبی دی حدیث دس دے ہو۔ فرمان لگے دس بیٹا کی آنا ہے؟ آکھ لگے آنا آتی علا باب گاں فی زی سوال، میں تو اڈے دروازے تے ایک بیگ منگن والے دی شکل چ آیا کرانگا۔ امام صاحب رب واسطے اپنے گھروں نکل کے نا ایک نبی دی حدیث بیان کر دیا جے، میں یاد کر کے واپس چلا جاواں گا۔ امام صاحب فرمان لگے ٹھیک ہے کل آ جائیں، پر کسی نو دسی نا۔ آکھ لگے جی ٹھیک ہے، گل طے ہو گئی۔ اوے تلواڑے والے اپنے پیٹ واسطے بھیک منگنا آسان ہے، اپنے قرضیاں واسطے بھیک منگنا ہے، اپنیاں بیٹیاں تے نکاح کرنے واسطے بھیک منگنا ہے، اپنیاں بیماریاں لاچاریاں واسطے بھیک منگنا ہے، اپنے بچیاں دیاں پریشانیاں لئی بھیک منگنا ہے۔ لیکن کس قدر عظمت دے حامل لوگ سن اور جڑے بھیک منگن والیاں دی شکل دے اندر دنیا دا مال نہیں منگ دے رہے، آمنہ دلال دی حدیث منگ دے رہے نے۔ سبحان اللہ۔ اگلا دن ہویا اندے نے لففت خرقتن علی راسی، اپنے سر تے پھٹا پرانا کپڑا بن لیا ہے اور ایک لاٹھی اپنے ہاتھ چ پھڑ لئیے اور ایک کشکول اٹھا لیا ہے تے آگے منگ دے امام صاحب دے دروازے تے آئے، دروازے تے آگے صدا لاندے نے، آواز لاندے نے، آندے نے منگتا آیا ہے، اے دے کشکول اچ کچھ پا دے ہو، اعلی اجر رحمکم اللہ۔ اے
اللہ تو انہوں اجر دے گا، اللہ رحم فرمائے گا۔ امام صاحب کرو باہر نکلے، آمنہ دلال علیہ السلام دی حدیث بیان فرمائی ہے۔ اسی طرح دجا دن ہویا پھر آئے، پھر بیک منگن والے دی شکل چ صدا لاندے نے، پھر امام صاحب حدیث بیان کر دیندے نے۔ اور امام زہبی رحمت اللہ علیہ نے، امام بغدادی تاریخ بغداد چ لکھتے نے، امام بقی بن مخلد رحمت اللہ علیہ روزانہ بیک منگن والے دی شکل چاندے رہے۔ ایک ویلا آیا، اے ہوئی بقی بن مخلد 300 نبی دا فرمان زبانی یاد کر لیا ہے۔ اج ساڑھے بچیاں نو ناول یاد نے، اج ساڑھے بچیاں نو سٹوریاں یاد نے، اج فلماں تے گانے یاد نے، اج جناب ڈرامیاں دیاں سٹوریاں یاد نے، اج بچیاں نو جناب سارا کچھ آندہ ہے، ٹارزن دے کسے کہانیاں آندے نے، نیٹ دی جناب نئی تو نئی انفرمیشن آندی ہے، اور نئی اینا بیچارے نو پتا رب دے قرآن دا نہیں پتا، نہیں پتا آمنہ دلال دی حدیث دا نہیں پتا۔ اللہ دی قسم 20 سال دے جوان اج تینو کرکٹ دے میدانہ چ نظر آندے، فٹ بال دے میدانہ چ نظر آندے، ویڈیو سنٹرہ چ نظر آندے، کلبہ چ نظر آندے، تاس کھیل دے نظر آندے، کبوتر باز نظر آندے، کتے لڑاندے نظر آندے۔ 20 سال دے بچے آج تینو لڑائیاں جھگڑے لوگاں دی عزتاں نو تار تار کر دے نظر آندے۔ لیکن واہ بقی بن مخلد تیری عظمت تو قربان، 20 سال دی کم عمری دے اندر آمنہ دلال دی 300 حدیث زبانی یاد کر لیں گی۔ اور نال اج بھی سوچئے کہ اسی اپنے بچیاں نو کی پڑھانے ہیں۔ کوئی بچہ ایویں دا ہے میرا مر جاواں تے میرے جنازے تے کھلو کے رب دا ترلا مار لگیا کہہ دے اللہ میرے باپ تے رحم فرما دے۔ وہ ایویں دیاں بھی اولاداں ہیں جنہیں بے وضو جنازہ پیاں پڑھ دیاں۔ تواڈے حافظ آباد نا ایک میں نے اپنے باپ دا جنازہ پڑھنا سی گیا، بے وضو ہی جا کے جنازہ پڑھا۔ یہ پڑھے لکھے لوگ نے میرے عزیزو، اس بندے تو بڑھ کے بدقسمت کوئی بندہ نہیں جنہوں مال کے کائنات نے اولاد عطا فرمائی اور اپنی اولاد جو نبی دی حدیث دا متوالا پیش نہ کر سکیا۔ گل سن لو، نبی علیہ السلام نے فرمایا ہے قیامت دا دن ہوئے گا، ایک بندہ آئے گا رب دے دربار ہے اللہ دا نامہ اعمال پیش کرن دے، اور او دے نامہ اعمال چ نیکیاں دے انبار لگے ہون دے۔ بندہ آکھے گا اللہ اینیاں ساریاں نیکیاں دے انبار لگے نے، یہ تے میں کیتیاں ہی نہیں، اللہ یہ کتھوں آ گئی جانے۔ اللہ فرمان دے بے آخذ والا دے کل قرآن، بے آخذ والا دے کل قرآن۔ اور میرے بندیا اپنے بچے نو قرآن پڑھایا سیں، اپنے بچے نو آمنہ دلال دا فرمان پڑھایا سیں۔ تو قبر چلا گیا پر تیرا بچہ نیکیاں کردہ رہا، یہ چین بن دی گئی، میں قیامت تک تیرا نام اعمال دا رجسٹر بند ہی نہیں کیتا۔ سبحان اللہ، تیرا نام اعمال دا رجسٹر بند نہیں ہویا، کھلا رہا ہے، نیکیاں لکھیاں جاندیاں رہیاں نے۔ اور پھر اللہ فرمان دے آ جاؤ میرے بندیو، میدان محشر دے اندر اللہ دی قسم ایک عالم دے باپ نو میرے آقا فرمان دے نے جڑیاں چہرہ جمیں اے لگیاں نے اس طرح اللہ آلہ چہرہ تے جگہ عطا فرمان دے، اور اللہ رب العزت انہوں نے تاج پہنام دے۔ وجہ کی یہ اللہ اے کیڑے لوگ نے فرمایا اے ہووے جڑا دنیا تے میرے پیغمبر دی حدیث نال پیار کر کے آیا ہے، اپنے بچے نو میرے پیغمبر دی حدیث دا متوالا بنا کے آیا ہے، میرے قرآن دا عالم بنا کے آیا ہے، میرے قرآن دا حافظ بنا کے آیا ہے۔ اے او بندہ ہے آج میرے کو عزتاں تے وقار مل گئے نے، دنیا دیاں عزتاں جھوٹیاں عزتاں نے، دنیا دے وقار مک جان والے وقار نے، حقیقی وقار ہو دا عزت ہو دیئے جنہوں آخرت عزت ملے گی، آخرت عزت حقیقی عزت ہے۔ اور سیدنا عیسیٰ علیہ السلام ایک دفعہ نا گزر رہے سن، امام راضی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر دے اندر بسم اللہ الرحمن الرحیم دی تفسیر تے پوری 800-900 صفحے دی ایک جلد پوری لکھی، 5 جلداں دے اندر کتاب لکھ کے آندے نے اللہ راضی نو تو اس علم چو اینا بھی نہیں کیتا کہ جویں سوئی دی نکے دے نال تھوڑا جا پانی لگ جاندہ ہے، اینا بھی نہیں دیتا تے جو قبول کر لائے جڑا لکھ دیتا ہے۔ 5 جلدہ تفسیر لکھی ہے امام راضی رحمت اللہ علیہ نے، تے تفسیر بسم اللہ الرحمن الرحیم یہ تفسیر کر دے لکھ دیں۔ حضرت عیسیٰ علیہ السلام گزر رہے سن، ایک قبر والے نو عذاب ہو رہا،
واپس آئے وہ عذاب ختم ہو گیا. حضرت عیسیٰ علیہ السلام آندے نے اللہ میں جا رہا سا انہوں عذاب ہو رہا سی واپس آیا عذاب مک گیا ہے. اللہ وجہ کی ہے فرمایا دے بچے نے اج پہلی مرتبہ پڑھیا ہے بسم اللہ الرحمن الرحیم. انہیں بسم اللہ الرحمن الرحیم پڑھیا میں دے سارے عذاباں مکا دیتا ہے. تے جڑا بچہ عالم بن گیا مبلغ بن گیا دائی بن گیا حدیث پڑھن والا بن گیا حدیث پڑھان والا بن گیا قرآن پڑھن والا بن گیا قرآن پڑھان والا بن گیا میں پوچھنا پھر وہ دے والدین واسطے کس قدر بڑا صدقہ جاریہ دا یہ نظام ہوئے گا. اللہ اکبر. آخری حدیث سنو میں اپنی گفتگو نو ختم کراں. نبی کریم علیہ السلام دی حدیث دا ایک متوالا کثیر بن قیس رضی اللہ تعالیٰ عنہ سنن ترمذی کتاب العلم دی حدیث ہے. کثیر بن قیس آندے نے حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ دمشق دے اندر شام دے اندر تے مدینے ایک بندہ نکلے ہے شام آیا ہے 1 مہینے دا سفر کر کے حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا تے سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ کیویں آیا ہے کی لین آیا ہے. وہ آندہ ما جئتو لحاجت میں کسے دنیا دی ضرورت واسطے نہیں آیا ولا لتجارت میں دنیا دی تجارت واسطے بھی نہیں آیا. فرمان لگے قادے واسطے آیا ہیں. آندے نے بالغنی حدیث انکا تحدثہ ان رسول اللہ منو پتہ لگ گیا تو آڈے کو نبی علیہ السلام دی ایک حدیث ہے تے اللہ واسطے کر کے منو آمنہ دلال دیو حدیث بیان فرما دی. 1 مہینے دا سفر کی 1 مہینے دا. حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ نے فرماندے نے جڑی حدیث لین آستے آئے ہیں وہ تے تینوں بعد اچھ دساں گا پہلا علماء تے علم دی فضیلت سن لے. واللہ اللہ دی قسمیں سمیت رسول اللہ میں آمنہ دلال علیہ السلام کو لو سنے آئے میرے آقا فرماندے نے من سالک طریقاً یلتمس فیہ علما سہل اللہ لہو طریقاً الالجنہ سہل اللہ لہو طریقاً الالجنہ ویستغفر لہو من فی السماوات ومن فی الارض حتی الحیتان فی جوف الماء والنملۃ فی جوہرہا. آندے نے میں اللہ ذوالجلال دے محبوب علیہ السلام کو لو حدیث سنی ہے میرے آقا فرماندے نے جڑا بندہ حدیث واسطے نکل پیندا ہے نبی دی حدیث دے علم واسطے کروں نکل پیندا ہے او بظاہر تے سیالکوٹ دیاں شہراواں تے چلدا ہے بظاہر امام بخاری یونیورسٹی دے اندر جا رہا ہے بظاہر تے جامعہ محمدیہ گجرانوالا جا رہا ہے بظاہر تے جامعہ عصریہ جیلم جا رہا ہے بظاہر تے جناب اکاڑے جا رہا ہے بجاہ دے صادقہ بعد جامعہ اسلامیہ دے اندر جا رہا ہے لیکن اللہ ذوالجلال دی قسمیں حقیقی معنی دے اندر اور رب ذوالجلال دی جنت جان والی شہرائے روشن تے چڑھ گیا ہے. اللہ اکبر. وَيَسْتَغْفِرُ لَهُ مَنْ فِي السَّمَاوَاتِ اور جو کچھ آسمانات ہوئے اور جو کچھ زمینات اندر ہے ہر چیز اس حدیث نو پڑھنے والے نل پیار کر دیئے حدیث پڑھنے والے نل محبت کر دیئے اور وہ دے واسطے دعاواں کر دیئے بخششتیاں دعاواں کر دیئے. میرے آقا فرماندے نے حتی الحیتانو فی جوف الماء حتیٰ کہ مچھلیاں سمندران دے پیٹان دے اندر دعاواں کر دیاں نے وَالنَّمْلَةُ فِي جُوحْرِهَا تے چھوٹیاں چیونٹیاں اپنیاں کھڈاں چ دعاواں کر دیاں نے. تے اے مخلوقہ ایسیاں نے جنہ دی رب موڑ دا سارے بولو رب موڑ دا وہ ایتھے تے لوکی آندے نا انہاں دی موڑ دا نہیں ساڑی سندا نے پر مالک انہاں دی موڑ دا. حضرت سلیمان علیہ السلام نکلے نماز استسقاء ادا کرنے واسطے تے ساری قوم نال حضرت سلیمان جا رہے نے اگے ویکھیا فَإِذَا نَمْلَةٌ رَافِعَةً قَوَائِمَا إِلَى السَّمَاءِ
چھوٹی جی چیونٹی انہیں لتاں آسمانہ نے چکیاں نے رب دے بھی ترلے مار دیئے. ترلا کی کر دیئے اللہم انا خلق من خلقک لیس بناغنن انسک یا اللہ جویں نبی سلیمان تیری مخلوق ہے، اللہ جویں نبی سلیمان دی قوم تیری مخلوق ہے، اللہ میں بھی تیری مخلوق ہاں. اللہ منوں بھی پانی دی لوڑ ہے تے اللہ آسمانہ تو رحمت دیاں کڑیاں پا دے، اللہ آسمانہ تو رحمت دی بارش پا دے. حضرت سلیمان آندے نے ارجعو ارجعو اور واپس پلٹ جاؤ. آنکھ لگے حضرت دعا تے کیتی کو نہیں؟ فرمایا ارجعو فقد سکی تم بے دعوت غیرکم، واپس پلٹ جاؤ. آسمانہ تے رب ذوالجلال نے اس چونٹی دی دعا نو قبول کر لیا ہے. تے جس طالب علم واسطے حدیث دے متوالے واسطے چونٹیاں دعاواں کرن، رب دے فرشتے دعاواں کرن، جنات دعاواں کرن، حشرات الارض دعاواں کرن، کیڑے مکوڑے دعاواں کرن، درندے چرندے پرندے دعاواں کرن، اللہ دی قسمیں دی عظمت دے کی کہنے نے؟ فرمایا وَإِنَّ الْعَالِمَ لَيَسْتَغْفِرُ لَهُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ حَتَّى الْحِيتَانُ فِي جَوْفِ الْمَاءِ وَالنَّمْلَةُ فِي جُحْرِهَا. اور اگے میرے آقا فرماندے نے ان العالم فضل العالم علی العابد کفضل لیلۃ البدر علی سائر الکواکب. آسمان تے ستارے چمک دے ہون، 14ویں رات دا چند چڑھیا ہوئے. فرمایا 14ویں رات دے چند دے سامنے ایک ستارے دی کی حیثیت ہے جمیں 14ویں رات دے چند دے سامنے ستارے دی حیثیت نہیں. اسی طرح ایک عالم دے سامنے راتاں نو عبادت کرنے والا، مصلی دی پشت اٹھ کے رون والا، عابد عبادت کرنے والا اور رات عبادت کردہ ہوئے، فرمایا سون والے عالم دی نیند دا بھی مقابلہ نہیں کر سکتا. اللہ غریق رحمت فرمائے. مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ انہوں دے بارے ساڑھے ایک دوست گل دستے سن پہ. ایک دن نا شیخ القرآن گئے ایک جلسے تھے تو انہوں نے کھانا علماء واسطے علیحدہ بنایا، عوام واسطے علیحدہ بنایا. تے شیخ القرآن کھانا کھان لگے تے ایک بندہ آیا، وہ آکھ لگا یہ نا مولویاں نو چنگے چوکے کھوان ڈے ہو، ساڑھے آسے تے چول پکائے جے، سانو ہی انہوں نے نال کھوایا کرو. تے انہاں بندیاں نے مائنڈ کیتا. شیخ القرآن فرمان لگے مائنڈ نہ کرو، پریشان نہ ہو، انہوں لے آؤ. حضرت شیخ القرآن رحمہ اللہ تعالیٰ نے نال با لیا، فرمان لگے آؤ جی کھاؤ. نال بہ کے انہیں بھی کھانا کھادا، راج کے کھانا کھادا. کھانا کھا کے نا شیخ القرآن رحمہ اللہ نے ہاتھ پھڑ لیا، نال مسیتے لے گئے. مسیتے جا کے جتھے آپ بیٹھے سن نال انہوں بھی بٹھا لیا. جدو آئی نا تقریر کرن دی واری، فرمان لگے بزرگو آؤ نا ان تقریر بھی ذرا کرو، واضح و نصیحت بھی ان کرو. مولویاں نال بہ کے کھاتے لے آجے آندے ہو انہوں نے چنگا چوکھا کھواندے ہو، سانو نہیں کھواندے. انہوں نے کھواندے نے انہوں نے دین دسے ہے کہ ان تسی بھی تھوڑا جا دسو نا. میرے عزیزو میرے ساتھیو، اللہ دی قسم علماء دا اللہ نے جڑا مقام بنایا ہے، علماء دیاں غیبتاں، علماء دیاں چغلیاں نہ کریا کرو، علماء نو فرشتے بھی نہ سمجھیا کرو. یہ فرشتے نہیں انسان نے، انہاں کول کمیاں بھی نے، کوتاہیاں بھی نے، گناہ بھی نے، سارا کچھ یہ سارا کچھ ہون دے باوجود بھی انہوں نے عالم آکھیا ہے. کیوں؟ اس واسطے کہ عالم اللہ دے پیغمبر دی حدیث دا متوالا ہے تے گناہ انسان دی فطرت وچ رکھیا گیا ہے. میرے محبوب نے فرمایا تسی گناہ نہ کرو، اللہ تو انہوں ختم کر کے ایسے لوگ لے کے آئے جڑے گناہ کرن تے اپنے مالک دیاں پھر منتاں کرن. اس واسطے انہوں نے فرشتے نہ سمجھیا کرو، انہاں کولوں بھی کمیاں کوتاہیاں ہوندیاں نے، پر انہاں دیاں غیبتاں نہ کریا جے. جڑا بندہ علماء دی غیبت کردا ہے، یہ گل یاد رکھو. شیخ ابن باز رحمت اللہ علیہ نے کتاب لکھی ہے لحوم العلماء مسمومۃ. علماء دا گوشت بڑا زہریلا ہوندا ہے، علماء دا گوشت زہریلا ہے، زہر آلود ہے. کی مطلب؟ فرمایا عام بندے دی چغلی کرو گے انہاں وڈا گناہ نہیں جنہ عالم دی چغلی دا گناہ ہے. اور جڑا بندہ عالم دے خلاف بد زبانی کردا ہے، عالم دی توہین کردا ہے، ایک عالم دے بارے برے الفاظ کہندا ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ رب العزت دے نال وہ بندہ کھلم کھلی جنگ کر رہے ہیں. من عاد علی ولیجن،
فقط آذنتہ بالحرب، جن نے میرے دین دے عالم نو، میرے اس ولی نو پریشان کرن دی کوشش کی تھی، انہیں رب ذوالجلال دے نال جنگ دا اعلان کر دیتا ہے۔ اور حضرت لقمان علیہ السلام اپنے بیٹے نو نصیحت کر دیو دن، بیٹا علماء کول بیعہ کر، ایمانداری نال دسو ہاں جڑیاں گلاں سنیاں جے ہن تک یہ کتھوں کسے کالج چوں لب دیاں نے؟ الائڈ سکولوں لب دیاں نے؟ پنجاب کالج چوں، پنجاب یونیورسٹی چوں کتھوں لبن دیاں؟ اوے چیزاں ملنیاں نے، حدیث دا درس ملنا ہے، قرآن ملے گا، حدیث ملے گی، اللہ دی قسمیں دینی مدارس چوں ملے گی، علماء کولوں ملے گی۔ اس واسطے میرے عزیزو اپنے بچیاں نو اللہ دے دین دے عالم بناؤ، کتاب و سنت نال وابستہ کرو، نبی دی حدیث دے متوالے بناؤ، خادم بناؤ۔ امام بخاری رحمت اللہ علیہ دی والدہ نے اپنے بیٹے دی منت منی سی، اللہ بیٹا دے میں تیرے پیغمبر دی حدیث دا چوکیدار بناواں گی، قیامت دا دن ہوئے گا تیرے دربارے چاہاں گی، پوچھیں گا کی لے کے آئی ہیں، میں کہاں گی اللہ میں تیرے پیغمبر دی حدیث دا چوکیدار امام بخاری بنا کے لے کے آئی۔ اللہ کو دعائے اللہ منو تینو کتاب و سنت دے مطابق عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔